السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون. صدق اللہ. اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، رمضان المبارک 2016 ماہ رمضان دا دوسرا خطبہ جمعۃ المبارک سخاوت صحابہ رضوان اللہ علیہ مجمعین، نبی پاک دے یاراں دی سخاوت جو اس کائنات اندر امت اندر سب تو اعلیٰ تے افضل طبقہ حضرات اونا دی سخاوت دا تذکرہ کرنا چاہنا. محبت نال دل جمی نال بیٹھو، اس جذبے نال بیٹھو. اللہ پاک صحابہ کرام دی سچی محبت بھی نصیب فرمائے اور اونا دی سنت سیرت کردار نو اپنا کے عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے. صحابہ جنا حالت ایمان اندر نبی پاک نو تک لیا، آپ دی زیارت کر لی. حضرات اللہ پاک نے ان ہستیاں تے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے. جن حالت ایمان اندر آپ نہ ملاقات کر لی یا آپ دی زیارت کر لی. توجہ فرمانا، اللہ پاک نے انہاں نو رضامندی دے سرٹیفکیٹ عطا فرمائے، اپنی خوشنودی دے سرٹیفکیٹ عطا فرمائے. رب العالمین نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب انہاں تے راضی ہاں اور اے میرے نال راضی نے. اور صحابہ نبی پاک دے غلام کون نے جنہاں دے متعلق اللہ رب رحمان نے فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. حضرات صحابہ رب العالمین دی جماعت ہے، اللہ پاک دی جماعت ہے. بڑے تو بڑا صحابی
چھوٹے تو چھوٹا صحابی مقام اللہ پاک نے انوکھے عطا فرمائے نے. اینا جو حضرات بدر والے، احد والے، خندق والے، حدیبیہ والے، مہاجر صحابہ، انصار صحابہ. اور غور کرنا، توجہ فرمانا، جو مہاجر اور انصار نو ویک کے ایمان لے کے آئے، او تیسرا گروہ او بھی نبی پاک دے یار اور صحابہ جڑے انہاں دی مدد واسطے تیار نے. اور بدر والے اسی طرح نبی پاک علیہ السلام دے جان نثار 313 اے سارے عظمتاں والے. پھر انہاں جو عشرہ مبشرہ جو پھر خلفائے راشدین. حضرات غور کرنا، توجہ فرمانا، میں مجموعی لحاظ نال چند صحابہ کرام دی سخاوت دا تذکرہ جتنے پیغمبر دے یار نے انہاں چو چند کدا تو اڈے سامنے بطور مثال یاد دہانی واسطے ایمان تر و تازہ ہو جائے، جذبہ پیدا ہو جائے. اس حوالے نہ کوئی چند باتاں معروضات تو اڈے سامنے پیش کرنا چاہنا. توجہ نہ بہو، عمل دے جذبے نہ بہو. اللہ پاک میری تسا احباب سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. آمین گج کے کہو. صحابہ کون نے؟ قرآن اندہ اولائکا علی ہدی من ربہم و اولائکا ہم المفلحون. نبی پاک دے یار کامیاب بندے نے، فلاح پانے والے. حضرات غور کرنا، قرآن اندہ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. پھر کہو یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار نبی پاک دے صحابہ آپس اندر نرم گونے، آپس اندر نرم دل پیار دے محبت کرنے والے، دشمن دے مقابلے اندر بڑے سخت نے. اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار، آپ دے دیوانے، آپ دے صحابی جتنے نے مقام والے، شانہ والے، اللہ ذوالجلال دی قسم نبی پاک نے فرمایا صحابیت دا درجہ کیے، عظمت کیے. آقا فرماندے نے میرا ایک چھوٹا جا ادنا جا صحابی، روایت صحیح البخاری دیئے، آقا فرماندے نے میرا ادنا جا صحابی مٹھی پر جاؤں لے کے اللہ ذوالجلال دے راہ دے اندر خرچ کر دے وے تے میری امت دا آن والا بعد وچ بندہ احد پہاڑ جتنا سونا رب دے راہ دے اندر خرچ کرے. صحابی دا مٹھی پر جاؤں خرچ کرنا اللہ ذوالجلال دی قسم عام بندے دا احد پہاڑ جتنا سونا خرچ کرنا مٹھی پر جاؤں دا مقابلہ نہیں کر سکتا. کیوں؟ اے مقام صحابیت ہے، اے صحابہ دا درجہ ہے، صحابہ دی شان ہے. شاگردی جنان کون نبی پاک دے یار، شاگردی جنان پیارے دی کیتی عمر ساری اندر نصارے دے بیتی، نصارے تے بیتی، اشارے تے بیتی، میرے نبی دے سونے دیوارے تے بیتی. نبی جی دیا فوجاں قطاراں دے ساتھی، نبی جی دیا فوجاں قطاراں دے ساتھی، اور
راتاں دے ساتھی نہاراں دے ساتھی نبی جی دے صحابہ نو جو مندہ سنا سی قسم خدا دی جہنم نو جاسی قرآن اندہ اولائک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون صحابہ دی کیڑی کیڑی نیکی دا تذکرہ کیتا جائے صحابہ اکرام دا شوق عبادت حضرات صحابہ دی نماز دا تذکرہ کیتا جائے روزے دا تذکرہ کیتا جائے غور کرنا توجہ فرمانا صحابہ اکرام دا زکاة ادا کرنا جہاد کرنا پیارے پیغمبر نال محبت حدیث نال پیار سنت نال پیار کیڑی کیڑی بات دا تذکرہ کیتا جائے غور کرنا توجہ فرمانا انشاءاللہ الرحمن میں آج دے مختصر ٹائم اندر نبی پاک دے یاران دا حضرات نیکی نال پیار اور نیکیاں کس طرح جمع کر رہے نے اینا پہلوان وچوں سخاوت دا تذکرہ کرنا چاہنا کہ اللہ دے راہ دے اندر خرچ کرنا مال بھی خرچ کر رہے نے جان بھی خرچ کر رہے نے سخاوت صحابہ دا تذکرہ کرنا چاہنا حالاں خود خدا دی قسم اینا دے پلے جو کچھ ہے سب کچھ رب دی رضا لئی اے لٹائی جاندے نے آمین چلے اندر آگ نہیں بال دی پھر بھی سخاوت اینج رمضان المبارک کے اندر خود نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم طوفان اور آندھی دی طرح سخاوت کریا کر دے نبی پاک دے یار صحابہ رمضان ہوئے یا غیر رمضان ہوئے اللہ دے راہ دے اندر حضرات بے دریغ جان دے نذرانے بھی پیش کر رہے نے مال بھی دے رہے نے فقط اللہ راضی ہو جائے اللہ پاک دی خوشنودی حاصل کرنے واسطے رب العالمین دی رضا اور رحمت لئی اے صحابہ خود انہاں دے پلے کئی دن تک حضرات کھانوں کوئی چیز نہیں مل دی اور بات یاد کرو کہ نبی پاک دے یار صحابہ صفاہانو چھوڑن واسطے عدی بن حاتم دے گول پہنچے تے عدی بن حاتم نے پوچھے اے جڑے آئے نے گلاں دے اندر ٹاٹ پائے نے رب نو اے عداوی بڑی پسند ہے بوریاں دے سیتے ٹاٹ پائے نے زہد و تقوی دے پہاڑ غور کرنا دن رات لیل و نہار رب دی رضا اور رحمت لی گزرتی ہے اے عدی آندہ پہنے اے جڑے آئے نے اے ملنگ جے فقیر جے ٹوٹیاں چپلیاں پائیاں نے اتے ٹوپیاں سراتے لئیاں لیرو لیر نے اے بھی جڑیاں ہوئیاں سادہ جیاں لباس بھی سادہ ہے کیا اینا راہ دے اندر کوئی پریشانی تے نہیں کی تھی کوئی اینا تن تیری عزت بھی محفوظ ہے کہ نہیں اور خدا دی قسم سیدہ صفاہ نے جڑا جواب دیتا ہے وہ سونے دے پانی نہ لکھن والا ہے صحابہ دے امام دی گواہی دے کے ہم دیئے ویرا جیڑی حیا جیڑی غیرت اینا نبی دے یاران دی اکھاں دی اندر میں نو نظر آ رہی ہے او حیا میں نو اپنے پرادی چار دیواری دی اندر بھی نظر نہیں آؤں دی سبحان اللہ تے اے بی بی شان صحابہ بیان کر دیئے تے پتہ کی آندھی اپنے ویرنو غور کرنا توجہ فرمانا سنوے ویرا اے جڑے وانگ فقیران تے نال میرے نی آئے پھر کوئے سن وے ویرا اے جڑے وانگ فقیران تے نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلا وچ پائے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرسے لیراں بیجا رانا بیجا سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرسے لیراں
چہرے چند بدر جیوں چمکن پر حالت وانگ فقیران اے ویرا لے آئے نی منو تے ایڈے نی بولے پالے او بہن صفاہا کہہ رہی ویرا اے لے آئے نی منو تے ایڈے نی بولے پالے اکھ چک کے اینا تکیا نی مینو تے ایڈے نی کرما والے وچ سفر دے مینو بلا ویرا وچ سفر دے اے مینو بلان دے تے ایڈی نال نرمائی وچ سفر دے اے مینو بلان دے تے ایڈی نال نرمائی دھی بہن کر کے بولن یا سمجھن جویں مائی اے نبی پاک دے یاران دی حالت ہے اے پیغمبر دے یار نے ہونا خدا دی قسم سب کچھ لٹا کے رب ذوالجلال دی خوشنودی نو حاصل کر لیا ہے رب دی رضامندی نو حاصل کر لیا ہے میں سخاوت صحابہ دا تذکرہ کرنا چاہنا قرآن آمدہ چوتھا پارا ادھر میری طرف دیکھو تے قرآن تے آننا سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے قرآن نازل فرمایا مولا فرمان دینے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون پھر گو ذرا سخاوت صحابہ دی پہلی مثال دینا چاہنا قرآن اندہ لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے فرمایا اے بندے اتنی دیر تک اے نیکی دے کامل ایمان دے کامل درجے تک نہیں پہنچ سکتے جب تک اپنی محبوب ترین چیز اللہ پاک دے راہ دے اندر خرچ نہ کرنا حتی تنفقوا مما تحبون اور سب نالو پیاری تے محبت بھری چیز اللہ دے راہ اندر خرچ نہ کرنا اتنی دیر تک نیکی دے درجے تک نہیں پہنچ سکتے حضرات گل سنے آنجے وَمَا تُنْفِقُوا مِنْ شَيْءٍ فَإِنَّ اللَّهَ بِهِ اللہ ذوالجلال دا قرآن نازل ہویا اے مقام نبی پاک دے سینے تے نازل ہویا میرے تیرے پاک پیغمبر نے جدو قرآن پڑھ کے سنایا آپ دے صحابہ چوک در چوک فوج در فوج دوڑے لگے ہوندے نے انہاں وچوں ایک نبی پاک دا یار ہے جن دا نام ابو طلحہ انصاری صحابی رضی اللہ تعالیٰ نو آندہ سونیا اللہ پاک نے منگے آئے تے اپنی پیاری محبوب ترین چیز منگی ہے اے میرے محبوبہ اے مسجد نبی دے کول مدینہ شہری اور سنو نو جوانوں تے بابے ہو سمندری دیو باسی اور رب دا واسطہ جے سخاوت صحابہ غور نال گل محبت نہ سنیا جے نبی پاک دا یار ابو طلحہ رضی اللہ تعالیٰ نو آندہ سنیا اے مسجد نبی دے نال مسجد نبی دے کول ایک میرا کھجوراں والا باغ ہے اللہ پاک نے پیاری تے محبوب چیز منگی ہے اے محبوبہ گواہ بن جاؤ اے جڑا بڑا باغ ہے اے میں نو بڑا پیارا ہے بڑا اچھا لگتا ہے بڑا محبوب ترین ہے اللہ پاک نے محبوب چیز منگی ہے سونیا گواہ بن جاؤ اے جڑا میرا باغ ہے اج دے بعد اللہ دی رضا لی میں غربا دے اندر تقسیم کرنا
سونے محبوبہ میں اللہ واسطے صدقہ خیرات کرنا وا رب دی رسالی وقف کر دینا وا میرے آقا فرماندے نے بڑی فائدے والی بات ہے یہ تے بڑی فائدے والی بات ہے حضرات غور کرنا توجہ فرمانا حضرت ابو طلحہ نے اپنا محبوب تے پیارا باغ جیڑا ہے اپنے رشتہ داران دے اندر تقسیم کر دیتا آقا فرماندے نے بدلے اندر اللہ پاک کو ابو طلحہ نے جنتا حاصل کر لیاں نے یہ تے تھوڑا دیتا ہے رب آخرت نو بہتا دے گا دنیا اندر بھی بہتا دے اینج سمجھو اور زمیندارو جٹو جویں مکئی بیج دے ہو گندم دے دانے سٹ دے ہو خدا دی قسم ایک دانا سٹ دے ہو کئی سٹے تے کئی دانے نکل دے نے کعبہ دے رب دی قسم ایک بوٹا آمب دا ہندے ہر سال منا دی حساب نال آمب حاصل کر دے ہو مالٹے تے کنو حاصل کر دے ہو کعبہ دے رب دی قسم میں جی مثال ہے جیڑا رب دے راہ دے اندر تھوڑا جا دیندہ ہے اللہ پاک قیامت والے دن جنت اندر جویں ایتھے دانے بیج دے ہو ایک من سٹ کے ایک ایکڑ وچوں 35-40 من کٹ دے ہو اللہ پاک اینج تواڈا مال ودا دے گا قیامت نو اللہ پاک ایک کمیٹی ہے جنت اندر جنت دیاں اوراں جنت دے باغات پھل پھول تے باغ بوٹیاں دی شکل اندر اور گل اگلی بھی سنو اللہ پاک دنیا اندر بھی دیندہ ہے حضرت ابو کبشہ رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر دے صحابی نے آقا فرماندے نے لوگو نبی پاک نے قسم چوک کے فرمایا ہے آقا فرماندے نے لوگو جیڑا بندہ رب دے راہ اندر خرچ کرتا ہے نبی پاک فرماندے نے میں محمد نو اللہ پاک دی قسم ہے جیڑا بندہ رب دے راہ اندر صدقہ کرتا ہے اللہ پاک اون دے مال اندر کدی بھی کمی نہیں آن دیندہ اے نبی پاک نے قسمہ چوک چوک کے بات انہوں فرمایا ہی حالا نبی پاک قسم نہ بھی چکن پھر بھی ساڑھا ایمان ہے کہ نبی پاک دی بات بھی سچی ہے آقا دی ذات بھی سچی ہے نبی پاک نے قسم چوک کے فرمایا ہے آقا نے 3 باتاں کی تیاں ایک بندہ جندے تے ظلم ہو رہا ہے اے صبر کرتا ہے آقا فرماندے نے میں نو رب دی قسم ہے اللہ پاک دی مدد ضرور کرے گا پاویں کچھ دیر بعد کرے رب دی مدد ضرور کرے گا حضرات گل سنیا جے نبی پاک نے قسم چوک کے فرمایا ہے جیڑا رب دے راہ اندر صدقہ تو خیرات کرتا ہے جس پیغمبر دا کلمہ پڑھیا جے وہ نبی فرما رہے آئے فرمایا لوگو جیڑا بندہ رب ذوالجلال دے راہ دے اندر خرچ کرتا ہے میں نو قسم ہے اللہ پاک دی جیندے قبضہ قدرت اندر جانے اللہ پاک ان دے مال اندر دنیا تے کدی بھی کمی نہیں کرے گا ایک دانا سٹ کے منا دے صاحب نال کٹ دے ہو ایک درہم روپیہ دیو گے رب 100 دے گا 100 دیو گے رب 1000 دے گا 1000 رب دے راہ اندر خرچ کرو گے خدا دی قسم رب لکھاں دی تعداد اندر دے گا اور روزیاں دینے والا رزق دینے والا مال دینے والا کون ہے بولو رزق دی اندر فراوانی دا بہترین فارمولا رب دے راہ اندر سخاوت کیتی جائے نبی پاک فرماندے نے اللہ پاک اندے دتے مال چوں کدی بھی کمی کرتا نہیں دین والا کون ہے ذرا گج کے بولو پھر بولو کون ہے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ برے غنی میرا اللہ بردا سب دیاں جھولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں پھر کہہ دے منگن والی ساری کائنات دین والا کلا لئیے گل ذرا محبت نہ سنیا جے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ بردا
غنی میرا اللہ بھرتا سب دیاں جھولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں خالق مالک رازق عالی اساں منگتے اس دے سوالی خالق مالک رازق عالی اساں اس دے منگتے سوالی او غنی اساں منگتے سارے او غنی اساں منگتے سارے بھردائے جھولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں حضرات گل بڑی پیاری ہے بڑی محبت بڑی بات ہے او غنی اسا منگتے سارے موڑے جھولیاں کدی نہ خالی موڑے جھولیاں کدی نہ خالی منگتے فقیراں دیاں منگتے فقیراں دیاں سمجھتا او بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں پانی اتے فرش بچھا کے پانی اتے فرش بچھا کے تھما باج آسمان ٹکا کے پانی اتے فرش بچھا کے تھما باج آسمان ٹکا کے روشن کیتا جاگت مامی روشن کیتا جاگت مامی چاند تے سورج بل بلا کے چاند تے سورج بل بلا کے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے رب دیاں بولیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان ویکھاں مولا تیری شان ویکھاں جھک دے کل جہان ویکھاں مولا تیری شان ویکھاں جھک دے کل جہان ویکھاں عمر صدیق نے ستے جیڑے عمر صدیق نے ستے جیڑے نبیاں دے سلطان ویکھاں مولا تیری شان ویکھاں جھک دے کل جہان ویکھاں عمر صدیق جیڑے ستے نبیاں دے سلطان ویکھاں قسمت والے آنے قسمت والے آنے تھاواں اوتھے لے لیاں داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں اللہ میرا غنی بھردا اللہ میرا غنی بھردا سب دیاں جھولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں دین والا اللہ منگن والے لا تعداد نے دین والا اللہ ہے حضرات میں دس رہا ہوں اللہ ذوالجلال فرما رہے ہیں اے میرے محبوبہ اعلان کر دے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به علیم قرآن دا ایک اور مقام نازل ہویا یہ تھے اللہ پاک فرماندے نے محبوب چیز ترین دے دیو حضرت ابو طلحہ نے اپنا بڑا پیارا باغ اللہ دے راہ دے اندر دے دیتا ہے سونیا ہے باغ میں نو بڑا پیارا ہے میں رب دے راہ دے اندر دینا ہوں ادھر اللہ پاک نے ایک اور مقام تے فرمایا نبی پاک فرماندے نے لوگوں اللہ پاک قرضہ مانگ رہے نے اللہ پاک لوگاں کو قرضہ مانگ دینے پہ اللہ پاک نو قرض چاہیدہ ہے قرآن کی آندہ ہے فرمایا من ذی یقرض اللہ قرضا حسنا اور نوجوانوں رب دا واسطہ جے بابیو رب دا واسطہ جے قرآن سنو من ذی یقرض اللہ قرضا حسنا فیضاعف لہو ولہو اجر کریم
اللہ پاک قرضہ چاندے نے نبی پاک نے فرمایا اللہ پاک مانگ دینے پہ لوگو رب نوے تھے تھوڑا قرض دے دو رب بہتا کر کے لٹائے گا اللہ پاک نو قرضہ دیو قرض حسنا چاندے نے من ذلذی یقرض اللہ قرضا حسنا یہ جدو ایت نازل ہوئی گل محبت نہ سنو ابو دہدا آئے نے رضی اللہ تعالیٰ نو آندے نے سونے اللہ پاک قرضہ لینا چاندے نے اسی اللہ پاک نو تے قرض دین واسطے تیار اللہ پاک نے عام اعلان کر دیتا ہے صحابہ دوڑ دوڑ کے آئے میں سخاوت صحابہ دا تذکرہ کراں ابو دہدا آئے سونے گواہ بن جاؤ نالے ہاتھ ادھر کرو نبی پاک نے ہاتھ اگے کیتا حضرت ابو دہدا رضی اللہ تعالیٰ نو نبی پاک دے ہاتھ رکھ کے آندے نے سونے گواہ بن جاؤ اللہ پاک نے قرضہ منگیا ہے میں قرضہ دین واسطے تیار ہاں اے جیڑا میرا کھجوراں دا باغ 600 کھجوراں دے درخت نے سنو نوجوانوں 600 کھجوراں کعبہ دے رب دی قسم ہے بڑی پیاری بات تواڈا دل باغ باغ ہو جائے نالے صحابہ دی سخاوت اندازہ لگایا جائے 600 کھجوراں دے درخت نے اس کھجوراں دے 600 درختاں دے اندر انگوراں دیاں بیلاں بھی لگیاں نے اس باغ اندر پانی دے چشمے بھی نے اس باغ دے درمیان سائے دے اندر بڑی پیاری تے خوبصورت رہائش گاہ بھی بنائی ہے حضرت ابو دہدا دے بیوی بچے اس باغ دے اندر نے تھلے پانی دے چشمے پانی دے کھالے وگ دینے پہ ٹھنڈیاں ہواواں آ رہیاں نے جدوں یہ اللہ پاک نے قرضہ منگیا لوگوں رب دے راہ دے اندر دے کے قرض اللہ پاک انہوں قرض دے دے ہو رب بہتا دے وے گا جدو ایت نازل ہوئی نا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا یار ابو دہدا آندہ ہے سونے گواہ بن جاؤ اے 600 کھجوراں دے بوٹیاں والا میرا باغ میں اللہ پاک نو قرض دینا وا یہ سارے دا سارا باغ میں رب دی رضا لئی اللہ پاک دے راہ اندر خرچ کرنا سونے یہ دے اندر میری رہائش ہے میں اپنا مکان بھی دینا وا انگوراں دیاں بیلاں چشمے چال دینے پہ درختان دے نیچے خدا دی قسم سرزد و شاداب درختان دے چرمڑ دے اندر بڑی پیاری رہائش گاہ بڑھائی سونے مکان بھی دینا رہائش بھی دینا سب کچھ رب دوں قرضہ دینا اللہ دے پاک دے راہ اندر خرچ کرنا عبادہ کر کے تر پہ باہر آیا نا باغ دے قریب آ کے اپنی بیوی نو ابو دہدا آوازہ مار دائے ام دہدا رضی اللہ تعالیٰ نا ابو دہدا دی بیوی بولی آندھی ابو دہدا خیری یہ گل کیے ابو دہدا آمدانی کرما والی ہے اے میں پورے دا پورا باغ اللہ ذوالجلال نو قرضہ دے کے آیا ہوں رب دے راہ دے اندر خرچ کر آیا ہوں سارا باغ رب دے راہ اندر دے دیتا ہے انج کر بچیاں نو لے کے باہر آ جا ام دہدا جلدی نال بول کے آندھی ابو دہدا سودا بڑا منافع بخش کر کے آیا ہے سودا بڑا سونا کر کے آیا ہے ام دہدا آندھی ابو دہدا ایتھی رک جا میں ہونے آنا وا نبی پاک دا صحابی اپنے باغ اپنے مکان دے اندر قدم رکھنا گوارا نہیں کرتا آندہ رب دے راہ اندر دے دیتا ہے بیوی نو آوازہ ماری جاندہ ہے ام دہدا نے خدا دی قسم جڑے تن تے کپڑے پائے نے یا بچیاں نے کپڑے پائے نے جیباں دیاں ویلیاں کر دیتی ہیں بلکہ روایات اندر آندہ ہے بچیاں نو انگلی تو پڑھ کے ماں ترن لگی ہے بچیاں دے مٹھیاں دے اندر کھجوراں نے بچیاں نے پترہ نے کھجوراں پھڑیاں نے ماں نے بچیاں کلو کھجوراں لا کے ایتھی سٹ دیتیاں نے وے پترو بیٹے ہو سب کچھ رب دے راہ اندر دے دیتا ہے اے تو ایک کھجور بھی لے کے جانا گوارا نہیں کرنی خدا دی قسم جدو کہہ جو دیتا کہہ کے پھر دوبارہ اینجیے جو میں کتا کہہ کر کے چڑھ دائے تھے کئی بندے مسجد نو آندے نے 10,000 دیتا رب دے راہ اندر فلاں کام مسجد تو علاوہ
دیگر معاملات اندر وعدہ کر کے سال سال دو سال پھر اپنا وعدہ پورا نہیں کر دے اللہ پاک کو ڈر جاؤ کہہ بھی دین دینے اللہ پاک دنال وعدہ کر کے مڑ کے گیڑے تے گیڑا چکر تے چکر اللہ پاک کو ڈر جاؤ خوف خدا پیدا کرو جدو کہہ دیتا پھر زبان تے پورے اترو اللہ پاک کاٹا نہیں پاوے گا سودا بڑا نفع بخشے تمہیں دہدہ نے بچیاں کولوں کھجورہ لئیاں تے تھی سٹ دیتیاں بچیاں نو نہ لیا تے بار چلی جاندی ہے کھجوراں والا باغ بڑا پیارا خوبصورت رہائش گاہ سب کچھ اللہ پاک دی رضا لئی غربا مساکین اندر تقسیم کر دیتی اللہ پاک نو قرض دے دیتا ہے حضرات پھر میں کہنا چاہنا آؤ رب ذوالجلال نو قرضہ دے لو ایتھے دیو گے رب بہتا دے گا بدلے اندر بہتا دے گا منزل لذی یکرز اللہ قرضاً حسناً دنیا جہان دے لوگوں اللہ پاک قرضہ جاندے نے آؤ قرضہ کس طرح دیتا جائے گا رب دے راہ اندر تسا خرچ کری جاؤ اے اللہ پاک نو قرضہ دین دی مثال ہے قرضہ دین دے برابر ہے آؤ میں بات نو اگے دورا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے دے اللہ پاک نے قرآن نازل فرمایا سونے محبوبہ اعلان کر دے ہو یہ تھے موقع خرچ کر لو موت آ گئی پھر لوگ کہیں گے اللہ مولت دے دے تیرے راہ اندر خرچ کر کے نیک بن جائیے پھر مولت نہیں جے ملنی ہے تھے ہی خرچ کر لو قرآن اندر ہے اللہ ذوالجلال نے اس بات دا تذکرہ فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ اتھے امر دا سیگا اللہ پاک حکم کر دینے پہ وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ لوگوں موت دیان تو پہلا اللہ پاک دی رضا اور رحمت لی خرچ کر لو جیڑا رب نے دیتا ہے اللہ پاک دی رضا لی خرچ کر لو خدا دی قسم کڑے کڑے صحابی دی مثال بیان کرا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے 80,000 درم و دینار پیجے نے سارا دن امی عائشہ نے روزہ رکھے ہیں ادھر 80,000 آئے شام افطاری تو پہلا 80,000 سارے پیسے رب دی رضا لی غربا مساکین دی اندر تقسیم کر دیتے شام دا ٹائم ہے افطاری کرن واسطے کر دی اندر کوئی چیز کوئی نہیں ایک لونڈی بول کے آندی اماں ایک درم تے چلو افطاری لی رکھ لیں دیاں امی ایشان دی بیٹا تُسی میں نو یاد کرا دیں دے میں چلو ایک دو درم رکھ لیں دی میں نو یاد ہی نہیں آیا میں نو تے اپنی پرواہ اپنی فکر نہیں سی جتنا پیسہ آیا ہے میں اللہ دی رضا لی سب کچھ تقسیم کر دیتا رضی اللہ تعالیٰ نا حضرت سلمان فارسی خدا دی قسم علاقے دے گورنر نے 5,000 درم و دینار جڑا پیسہ انہوں وظیفہ ملدا ہے سارا وظیفہ ادھر وظیفہ ملدا ہے فوراں رب دی رضا لی اللہ پاک دے ہاں خرچ کر دیں دینے نبی پاک دے یاران دی سخاوت ہے نبی پاک دے صحابہ دی سخاوت ہے آؤ میں تو انہوں ابو بکر صدیق نال ملا دیا رضی اللہ تعالیٰ محبوب دے پہلے یار دا تے کشان سنیں دا دل کر دے آؤ ذرا ابو بکر دا تذکرہ کرا کتھو شروع کرا کتے ختم کرا خدا دی قسم ابو بکر نبی پاک دا یار آقا فرمان دینے لوگوں جتنے لوگاں میرے تے احسان کیتے نے میں سارے دے بدلے دنیا تے اتار کے جا رہے ہاں ابو بکر دے اتنے احسان زیادہ نے بدلہ اللہ پاک ہی دے گا میں ابو بکر دا بدلہ نہیں دے سکتا اس
احساناں دے بدلے نہیں دے سکتا. نبی پاک نے خدا دی قسم نبوت دا اعلان کیتا. ابو بکر کلمہ پڑھ کے دار اسلام اندر آئے. ادوں تو لے کے جب تک زندہ رہے نبی پاک دے اشاریاں تے مال جان بے درے قربان کر دے رہے. جان بھی رب دی رضا لئی, مال بھی رب دی رضا لئی. بلال نو ماراں پہ رہیاں نے. آقا فرماندے نے میرے کل پیسے نہیں, میرے کل پیسے ہوندے میں بلال نو آزاد کروا لیندا. ابو بکر نے سنیا. آقا فرماندے نے جیڑا اب بلال نو آزاد کروائے گا میں محمد جنتی ضمانت دینا صلی اللہ علیہ وسلم. ابو بکر چپ کر کے اٹھے, جا کے 40 کیا سونا 23 تولے سونا دے کے نقد بھی دے کے ایک یہودی غلام دے کے بلال نو آزاد کروا کے نبی پاک دے کول لے آندا. خدا دی قسم آقا نے ویکھیا, فرمایا ابو بکر یار تو مینوں دستا میں بھی تھوڑا کوئی حصہ پا دیندا. ابو بکر آندا سونیا میں کلا ہی بلال نو آزاد کروا لے آیا وا. اور بلال نو آزاد کروان دا ویلا ہے ابو بکر دا پہلا نمبر ہی. خدا دی قسم نبی پاک دی محبت اندر مارا کھان دا ویلا ہے ابو بکر دا پہلا نمبر. ہجرت کر کے جدو میرے پاک پیغمبر گئے غار تے پہنچے نا, اوتے اونٹنیاں پہنچیاں سواری واسطے وہ بھی ابو بکر صدیق دیاں نے. اوتے جیڑا ستو انا یا کھان پین دی دیگر اشیاں نے وہ بھی ابو بکر صدیق دے کروں جا رہیاں نے. حضرات پھر کیوں نہ کہنا پوے گا, پھر میں نو کہنا پوے گا, پھر محبت نہ ذرا توڑا ایمان تازہ کر دیا. ابو بکر صدیق دا پیار محبت پیدا ہو جائے. مدنی دے باج راہ پر صدیق من نہ پوسی. پھر کہو انبیاء افضل البشر بعد الانبیاء, انبیاء تو بعد اگر کسی دا مقام ہے تے ابو بکر صدیق رسی اللہ. نبی پاک تو بعد اگر مقام درجہ ہے تو ابو بکر صدیق نے رسی اللہ تعالیٰ. جنہ سب کچھ اللہ پاک دی رضا لئی رب ذوالجلال دے ہاں سب کچھ خرچ کر دیتا ہے. پھر میں نو کہنا پوے گا مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی. آقا دا یار غارے, آقا دا یار غارے تسلیم کرنا پوسی. پھر کہو اچھی گرمی یقیناً گرمی دی شدت ہے, لیکن انشاءاللہ آج گرمی محسوس کرو گے. اللہ پاک قبر حشر دیاں گرمیاں تو محفوظ فرمائے. خدا دی قسم صحابہ نال پیار باعث نجات ہے. اے خدا دی قسم جہنم تو آزادی دا ذریعہ صحابہ نا محبت راہ نجات کامیابی ہے. ذرا محبت نہ کہو نا سبحان اللہ. تسی کہو گے سبحان اللہ تے 2 جملے میں بیان کرانگا, ورنہ کہا لگے تو ایک باری کہو سبحان. مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی. مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی. آقا دا یار غارے, آقا دا یار غارے تسلیم کرنا پوسی. مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی. جس دی عداواں دا, جس دی عداواں دا قرآن بھی گوائے. وہ جس دی عداواں دا قرآن بھی گوائے. سونے دے نال جس نے, سونے دے نال جس نے ہر تا کیتی وفائے. مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی.
مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی جس دی اداواں دا قرآن وی جس دی اداواں دا قرآن وی گواہ ہے سونے دے نال جس نے سونے دے نال جس کی تی ہر تھاں وفائے سونے دا سونا و سونے دا سونا دل پر اے یقین کرنا پوسی مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی اب پیغمبر تو بعد نبیاں تو بعد امت اندر درجہ ہے تو ابو بکر صدیق دا رضی اللہ اے مقام ایویں نہیں ملیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تبوک دا حضرات موقع میرے آقا اعلان کرتے ہیں حضرات جگہ دے پیر فرماندے نے صحابیو فصلہ پاک کے تیار نے اللہ پاک دی رضا لئی فنڈ جمع کراؤ ضرورتاں بہت زیادہ نے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو آندے نے ابو بکر بابا ہر ویلے پہلا نمبر لے جاندہ ہے آج ابو بکر نو میں اگے نہیں نکل دینا آج میں ابو بکر دا مقابلہ کرنا نیکی اندر بندہ مقابلہ کر سکتا ہے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو گھر دا ادھا سامان چوکے لے آئے سامان نو چکے آئے دو حصے کیتے ادھا کرے رکھے ادھا چوکے نبی پاک دے کو لے آئے تے میرے پاک پیغمبر دا یار ابو بکر بھی آیا ہے نبی گٹھڑی بنی نبی پاک دے کو لایا ہے عمر آندہ آج میرا نمبر پہلا ہوئے گا تے عمر آندہ سونے پوچھو ابو بکر نو کنہ کو مال لے کے آیا ہے آقا پوچھتے نہیں ابو بکر پیارے میں رب واسطے فنڈ منگے تے مال لے آیا ہے کنہ لے کے آیا ہے کنہ کو کرے چھڑ کے آیا ہے تے ابو بکر آندہ سونے کعبہ دے رب دی قسم ہے جتنا کر دے اندر مال پیاسی سارا چوکے تو آڈے قدمہ دے اندر رکھ دیتا ہے میں کرے اللہ تے اندے رسول دی محبت ہی چھڑ کے آیا وہاں سب کچھ کرے چوکے تو آڈے کو لے آیا کر دے اندر صرف اللہ تے اندے رسول دا پیارے تے عمر پیندہ کھجوہ سو ڈول پہ آندہ بلا جیندہ اتنا مضبوط ایمان ہوئے اندی نیکی دا مقابلہ کیویں کوئی کر سکتا ہے ایسے واسطے عمر پوری زندگی کیا کر دی ابو بکر پیار تیرا مقام بڑا شان بڑا تیریاں نیکیاں میرے نال بہتیاں نے نبی پاک فرماندے نے عمر دیاں پوری زندگی دیاں نیکیاں چاند تے سورج ستاریاں تے برابر نے ابو بکر دیاں غار والیاں تین راتاں چو ایک رات دیاں نیکیاں عمر دیاں پوری زندگی دیاں نیکیاں نالو بہتیاں نے عمر پھر کیا کر دی ابو بکر یار انج کر میری پوری زندگی دیاں نیکیاں للہ میں نو غار والیاں تین دینا چو ایک رات دیاں تین راتاں چو ایک رات دیاں نیکیاں دے دے حضرت عمر کیا کر دے رسی اللہ تعالیٰ کسے نے محبت پرا ترجمہ کیتا عمر کی آمدے نے ایک دے جا غار دی راتے لے زندگی دی ہر ساتھ ایک دے جا غار دی راتے لے زندگی دی ہر ساتے ہو کر سودا سونے غار دا ہو کر سودا سونے غار دا تحریر کرندہ محبوب دے پہلے یار دا محبوب دے پہلے یار دا تے خوشان سنندہ ایک پھول شائن دے گلزار دا خوشبو ورتندہ محبوب دے پہلے یار دا لقب صدیق عتیق اصلا تو شائن در فیق پھر کہہ دے لقب صدیق عتیق اصلا تو شائن در فیق ہوتا کہ نظر بنج دربار تے ہوتا کہ نظر بنج دربار تے ستا کول بکھیندہ
محبوب دے پہلے یار دا تے گشان سنیندا جڑا پھول سائندے گلزار دا تے گل بڑی اخیر ہے قیامت دا دن ہوئے گا اللہ پاک فرمان گے نا عمل صدیق دے تولو در خلد پرندے کھولو خدا دی قسم نبی پاک فرمان دینے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک فرمان کے سونے تیری امت دا کیڑا بندہ ہے حساب و کتاب دا ٹائم آگے آئی اپنی امت وچوں کوئی بندہ آگے کر دے آج میدان معاشر اندر حساب و کتاب دا ٹائم آگے آئی سب تو پہلا میں کیڑے بندے دا حساب لواں ذرا انہوں آگے کر دے میرے آقا انج ویکھن گے سجے پاسے ابو بکر صدیق کھڑے نے واہ نبی دیا یارا ہر بندے دا جی کردہ جنت مل جائے جنت بول بول کے آندھی میں نو ابو بکر مل جائے رسول اللہ تعالیٰ ابو بکر کھڑے نے آقا فرمان گے ربا عرشاں دیا خالقہ مالکہ اے میرا یار ابو بکری ان دے نام تو ابتدا کر دے اللہ پاک ویک کے مسکرا پہن گے فرمان گے سونے محبوبہ آج قیامت والے دل میدان معاشر اندر حساب و کتاب واسطے سب تو پہلا انہوں پیش کیتا ہی جس بندے دا میں رب نے حساب لینا ہی کوئی نہیں حضرات ایسے جملے نو پھر بڑی پیاری ترجمانی کسے کی تھی رب فرما رہے نے نا عمل صدیق دے تولو در خلد پرندے کھولو خدا دی قسم صحابہ و اہل بیت دیا جتیاں دی خاک ساڑی اکاں دا سرما ہے سن ذرا صحابہ دا پیار میں دسنا چاہنا نا عمل صدیق دے تولو در خلد پرندے کھولو ہو ریا سب کچھ دین تو واردہ ریا سب کچھ دین تو واردہ آج قرض لہندہ محبوب دے پہلے یاردہ سارا سامان کروں چوک کے لے آئے آقا فرمان دینے یارو اجے بھی پیسے اور چاہی دینے ابو بکر کرے گئے اینجے دیوار تے ہاتھ ماری جان دینے ہائے میرے اللہ اینجے دیوار تے ہاتھ ماری جان دینے ہاتھ مار دیاں امی ایشان دیئے بابا وے بابا ابو بکر کی لبنا پہ آئے دیوار تے ہاتھ کیوں ماری جاننا ہے باپ آندہ نہیں بیٹی ہے ایتھے دیوار نال ایک میں سوئی ٹنگی سی وہ سوئی لبنا پہ آواں میں نو سوئی لب جائے وہ بھی نبی پاک دے قدم اندر رب دی رضالی نشاور کر دیا ادھر کی یہ رات ستے نیند نہیں آ رہی آقا فرمان دینے پیسے اور چاہی دینے فنڈ تھوڑا ہے ابو بکر کدی ایدر کروٹ بدل دینے کدی ایدر پاسا بدل دینے میاں شاندی بابا گل کیے وی ابو تو انو نیند کیوں نہیں آ رہی او جیندہ پیر پریشان ہوئے مرید نو نیند کیویں آ سکتی ہے جیندہ مرشد پاک پریشان ہوئے مرید کیویں چین نہ سو سکتا ہے ابو بکر آندے نے نہیں بیٹھیے اے جسم تے جڑے کپڑے میں پائے نے دل کردہ کپڑے بیچ دیا سادہ ٹاٹ سی کے بوری پالواں جسم دے جڑے پیسے بچن جا کے نبی پاک نو فنڈ واسطے دے دیا نبی پاک نے رب ذوالجلال دی رضا اعلان کیتا ہے بیٹی آندی بابا ٹھیک ہے دن چڑھیا حضرت ابو بکر صدیق بازار اندر چلے جاندے نے اور سنو نوجوانوں بابیو سنو رب دا واسطہ جے نبی پاک دے صحابہ دی سخاوت حضرت ابو بکر بازار اندر گئے ایک سادہ ٹاٹ بوری لئی جسم دے اتے چڑھا لئی اپنا کمیز کرتا اپنے کپڑے اتارے بازار اندر بیچ دیندے نے سادہ ٹاٹ ٹانکیاں والا کئی ٹانکے لگے پٹیا پرانا جسم تے پایا پیسے ہاتھ اندر پھڑے نبی پاک دی طرف تر پیندے نے تاکہ یا پیسے جگہ دی پیر نو دے دیا ادھر نبی پاک دی طرف ترے ٹاٹ جسم تے پانا اللہ پاک
پاک نو ادا بڑی پیاری لگی. آسمان والے رب نے فرمایا او فرشتیاں دے کمانڈر ہوئے جبرائیل, جی رب جلیل آرڈر کی ہے آقا علیہ الصلوۃ والسلام کو چلا جا. اللہ پاک فرماندے نے میرے محبوب کو مدینے چلا جا جبرائیل کلا نہ جاویں 70,000 فرشتیاں نو نال لے جا. اوے جبرائیل پتہ ہی اج ابو بکر نے جسم دے کپڑے بیچ کے میرے راہ دے اندر پیسے دے دیتے نے, سادہ ٹاٹ جسم تے چڑھا لے آئے. اوے جبرائیل میں رب نو ابو بکر دی ادا بڑی پسند آئی ہے, او جیڑا لباس ابو بکر پا کے مسجد نبی اندر چارے آئے, میں تیرا رب جبرائیل کہہ رہا ہوں خود بھی ٹاٹ پا لے, نوری فرشتیاں نو ٹاٹ پوا کے ابو بکر تو پہلا میرے محبوب دے کول جا کے خوشخبریاں سنا دے. حضرت جبرائیل آئے, سادہ بوری تے ٹاٹ جسم تے پایا ہے جویں دا ابو بکر صدیق نے پایا ہے رضی اللہ تعالی. جبریل آ کے میرے آقا دے کول کھڑ گئے. نبی پاک کہندے نے جبرائیل اے کی حالت بنائی ہے, فقیراں والا لباس پایا ہی اے ٹاٹ بوری پا کے آیا ہے. جبرائیل گل کیے, جبریل آندا سونیا تواڈے یار ابو بکر صدیق نے اج سخاوت دی اخیر کر دیتی ہے, انہیں جسم دے کپڑے بھی بیچ دیتے نے رب دی رضا لئی. اے محبوبہ او سادہ ٹاٹ تے بوری پا کے تواڈے کول تریا آوندا ہے. اللہ پاک نو ابو بکر دا لباس اج بڑا پسند آیا ہے. اج جبرائیل بھی آیا ہے, 70,000 فرشتے بھی آئے نے. رب فرماندے نے جب تک ابو بکر دے جسم تے ٹاٹ رہے گا جبرائیل اتنی دیر تک تیرے جسم تے بھی لباس رہے گا. جا کے سونے نو کہہ دے, سونے ابو بکر نو کہو آج تو بعد کوئی بھی عمل نہ کری, میں رب نے جنت تیرے نام الاٹ کر دیتی. اے نبی پاک دا یار ہے, خدا دی قسم سخاوت والی ادا اتنی رب نو پسند آئی. جبرائیل حضرت ابو بکر دے لباس اندر زمین تے آ گئے. لوگوں سخاوت صحابہ اے نبی پاک دے یار نے جنہ سب کچھ رب دی رضا لی قربان کر دیتا. کون ابو بکر دی سخاوت دا مقابلہ کرے, ود تو ود مثال ہے. آقا فرماندے نے پہلے او اے تبوک ایک بی بی ایک عورت آئی, چھوٹا جہا دودھ پیندا بچہ ہے, آندی کائنات دیا سردارا اے چھوٹا جہا دودھ پیندا بچہ لے کے آئی ہیں, میرے پلے تے شے نہیں, میرے کل دولتاں کوئی نہیں, میرے کل مال کوئی نہیں. صحابہ سخاوت کر دے ہی کر دینے. عورتاں دا تذکرہ بھی سن لو. بی بی آندی ہے محبوبہ ایک درم و دینار بھی کر دے اندر نہیں, اے میرا ایک کوئی بیٹا کلوتا بیٹا ہے, تو سام فنڈ منگے آئے, بچے تو علاوہ کچھ نہیں. سونے اے بچہ لے کے آئی ہیں, اللہ واسطے اے بچہ ہی قبول کر لو. اور سخاوت دیئے نالو بڑی اور مثال کی ہوئے گی. ماں دیئے سونے پتر لے کے آئی ہیں, جان دا ٹکڑا لے کے آئی ہیں, اے بچہ قبول کر لو. آقا فرماندے نے بی بی اے بچہ میرے کسے کم دا نہیں, میں کی کرانگا. تے اممہ بول کے آندی سونیا میدان جہاد اندر جدو دشمنہ دے تیر تلوارہ نیزیاں دے واران میرے بچے نو چوکے اگے کر دے آجے. اے محبوبہ اے ٹال دے طور تے جیڑا کم آئے گا, بچہ شہید ہو جائے گا. میں اللہ پاک نو بچے دی صورت اندر قرضہ دینا چاہنیا, میں شہیدی ماں بن جاوانگی, درم و دینار کوئی نہیں, بچہ قبول کر لو. نبی پاک فرماندے نے بی بی بس کرے ڈی دلیری نہ کر, تے صاحب دل بڑی کمال بات کرتا ہے. تبوک دا موقع ہے, جدو تیاری ہوئی نا تے میرے پاک پیغمبر کل بی بی
بچہ لے کے آئی گل سنیا جے جنگے تبوک تیاری کیتی جدو رسول الہی ایک مائی دا اکو بیٹا پیارے پیغمبر کو اکو اکلوتا بیٹا لے سونیا اور کچھ نہیں اے میرا مال تے خزانہ لے کے وقف کرن واسطے حضرات اے نبی پاک علیہ السلام دی محبت آڈر اندر دین واسطے آئی تے صحابے دلاند ہے جنگ تبوک تیاری کی تھی جدو رسول الہی ایک مائی دا ایک کوئی بیٹا وہ پاس رسول لے آئی خدمت اندر حاضر ہو کے خدمت اندر حاضر ہو کے ادب و عرض سنایا اے مال خزانہ میرا میں چولی تو آڈے پایا نبی آنکھ خدمت اندر نبی کیا آنکھ خدمت اندر نہ کر ایڈی دلیری مائی کیا کافی ہے مینو حب محمد تیری صلی اللہ علیہ وسلم سونے آئے تو اڈا پیار تے محبت ہے اے یہ تبوک ہے آقا فرماندے نے پہے تھوڑے نے اور مال لے کے آؤ بڑے بڑے جانشار انہاں اندر عثمان بھی بیٹھا ہے رضی اللہ تعالیٰ حضرت عثمان دا تذکرہ بھی ہو جائے عثمان بیٹھا ہے آندہ سونے 300 اونٹ بما سازو سامان لدے غلے نال میں جنگ واسطے دین دا رب دی رضالی اعلان کرنا میرے آقا فرمان دین عثمان فی الجنہ عثمان اجے تھوڑا ہے مال تیرا تو ذرا اور محبت کر تاون اور کر تے میرے آقا فرمان دین عثمان اور بھی فنڈ دے عثمان دی سخاوت دا تذکرہ سنو نبی پاک دا دورہ دماد عثمان آندہ سنیا اے محبوبہ 100 اونٹ گلے نہ لدے اور دے دیاں گا میرے آقا فرمان دین عثمان فی الجنہ انہیں جنت دی بشارہ سنی آندہ 100 اور دے دیاں گا آقا فرمان دین عثمان فی الجنہ آندہ 100 اور دے دیاں گا نبی پاک فرمان دین عثمان فی الجنہ اے آندہ 100 اور دے دیاں گا 900 اونٹ گلے نہ لدے 100 گھوڑے دا گلے عثمان نے اعلان کر دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ آقا فرمان دین عثمان نقدی بھی لوڑے حضرت عثمان کرے جان دے میں رضی اللہ تعالیٰ عنہ کرے جا کے سونے دا تھیلا اینج تھیلا تے گٹو پرے ہے جے دے اندر 5.5 کلو سونے دے سکے نے 5.5 کلو سونے دے سکے 29.5 کلو چاندی 29.5 کلو چاندی 5.5 کلو سونا چوکے لے آئے تے میرے پاک پیغمبر دے کو رکھ دیں نے سونے اے بھی عثمان دا مال قبول کر لو نبی پاک نے درم و دینار پڑے نے کدی چھوٹ کے ساتھ نال چپ دینے کدی ساتھ اندر آقا فرمان دینے ما سر عثمان ما عمل بعدها ازلیو عثمان آج دے بعد کوئی عمل نہ کری میں محمد تیری جنت دا سامینہ عثمان خدا دی قسم سخاوت دا تذکرہ کرا نبی پاک فرمان دینے مسجد نبوی اینو وسیع کرنا ہے کون ہے جڑا درم و دینار پیسے دے کے نال دا پلاٹ خریدے حضرت عثمان آندے نے سونیا میں پہ دینا وا 25,000 درم دے کے مسجد نبوی دا پلاٹ خرید کے وقف کیتا ہے آقا فرمان دینے کھو یہودیاں دے قبضے اندر بیرے رومہ کون خریدے گا عثمان آندہ سونیا میں خرید کے دینا وا 35,000 درم دا کھو خریدیا دے دیتا ہے ہر جمعے والے دن ایک غلام آزاد کریا کر دے حضرت عثمان کون نے خدا دی قسم کیا کر دے لوگو
میرا جی کردہ ہے میں پکیاں نو ہمیشہ کھانا کھلاندہ رہا، جنہاں نو روٹی نہیں مل دی رب واسطے کھانا کھلاندہ رہا، جنہاں کل کپڑے کوئی نہیں انہاں نو کپڑے لے کے دیندہ رہا۔ نبی پاک فرمان دینے جڑا دنیا تے کسے نو کھانا کھلاندہ ہے اللہ پاک بدلے اندر انہوں میرے حوض کوثر تو جام نصیب فرمائے گا۔ جڑا غریب مارے مسکین نو کپڑے آندہ جوڑا لے کے دیندہ ہے اللہ پاک بدلے اندر جنت ریشمی ہلے تے پوشاکاں دے دے گا۔ عثمان آندے نے میں غریبانو کپڑے دیا، غریبانو کھانا کھلاواں، ہر جمعے والے دن غلام آزاد کران۔ ایک دن گل سنیا جے مدینے اندر حضرت ابو بکر دا دور ہے رضی اللہ تعالیٰ نو کہت سالی مچ گی لوگ پوکنال تڑپ دینے پہ ملک شام تو 1000 اونٹ 1000 اونٹ غلے نہ لدے ساز و سامان اناج لدے آئے مدینے شہر اندر حضرت عثمان دے اٹھائے۔ حضرت عثمان نو بڑے بڑے تاجران نے بولیاں لائیں کنے کو پیسے لینا چاہنا 2 گنا 7 گنا 10 گنا 20 گنا فرمایا ان دینا رو زیادہ گنا اللہ پاک میں نو اجر دے گا 70 گنا میں رب نال سودا کرنا چاہنا۔ حضرت ابو بکر کو لائے رضی اللہ تعالیٰ حضرت عثمان دینے ابو بکر گواہ بن جاؤ امیر المومنین 1000 اونٹ غلے نہ لدے میں عثمان غد مدینے دے غربا مساکین اندر تقسیم کرنا ہوں۔ حضرت عبداللہ بن عباس فرمان دینے رات نو میں ستا تے خواب آئی، خواب اندر میری ملاقات آمینہ دے لال نال ہوئی۔ نبی پاک ایک گھوڑے تے بیٹھے نے گھوڑا دوڑان دے جا رہے نے عباس آندے حضرت عبداللہ آندے نے رضی اللہ تعالیٰ میں دوڑ کے اگے ہویا سونیا یا رسول اللہ جلدی جلدی گھوڑے تے بے کے کدھر جا رہے ہو خیریے؟ آقا فرمان دے نے عبداللہ آج میرے عثمان نے 1000 اونٹ رب دی رضا لئی گلے نہ لدیا رب دی رضا لئی سخاوت کیتا ہے غریب اندر صدقہ خیرات کیتا ہے۔ اللہ پاک نو عثمان دی ادا بڑی پسند آئی ہے۔ اللہ پاک نے آج حضرت عثمان دی جنت دی ایک حور نال شادی رکھی ہے اوتھے شادی دیاں تیاریاں نے محمد پاک عثمان دی شادی اندر شرکت واسطے جا رہے آئے۔ حضرت عثمان کون رضی اللہ تعالیٰ عرش برید چرچا عثمان با حیادا رتبہ خدا بدایا رتبہ خدا بدایا سخیان دے بادشاہ دا مل کے کہہ دے جڑے باہر بیٹھے نا منار دے لاگے وہ بھی ذرا کہنا سبحان اللہ ایسا جیوں بھی آواز ہے سبحان اللہ۔ عرش بری تے چرچا عثمان با حیادا حضرات گل سنیا جو عثمان کون ہے؟ عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں جڑا خوہ خرید کے وقف کیتا اوندہ پانی بند جیڑی مسجد نبی نو وسیع کیتا او دے اندر نماز پڑھنا بند عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی او ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان با حیادا رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان با حیادا اور پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن پانی نہ دے
کوئی پہرے لگائے گئے سن اٹھیا جدوں جنازہ پتھر بسائے گئے ہیں جنا شہید کیتا او جنا شہید کیتا او ٹولا ابن سبادا عرش برید چرچا عثمان با حیادا رتبہ خدا بدایا سخیان دے بادشاہ دا بات رہ نہ جائے حضرت علی پاک رضی اللہ تعالی مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے کولانو لایا آندہ علی جی سوال کرنا غریب پہ درم و دینار دے دیو حضرت علی پاک آندے نے بیٹا کرے 6 درم پہنے ذرا 6 چوکے لے آؤ 6 درم چکے سوالی نو دے دیتے نے حضرت علی پاک نے رضی اللہ تعالیٰ نے ادھر کیے پتہ ہے نا اللہ پاک فرماندے نے دے 10 دیو اللہ پاک ایک دیو گے رب 10 گنا زیادہ دیوے گا 6 درم دیتے ایک آدمی اونٹ لے کے گزریا علی پاک نو آندہ اونٹ لینا جے حضرت علی فرماندے نے کنے کو پہے لیں گا آندہ میں نو 40 درم چاہی دینے 40 روپیے لوانگا علی پاک فرماندے نے خدار کر لے نقدی میرے کل پیسے نہیں آندہ چلو ٹھیک ہے اونٹ نو لے کے بن دیتا 40 درم دا خریدی آئی تھوڑی دیر گزری ویخ اللہ پاک میں برکتاں پان لگا ایک اور بندہ آیا آندہ علی پاک جی اونٹ بیچنا جے فرمایا جی ہاں بیچاں گے کنے پیسے حضرت علی فرماندے نے تو اپنی ایمانداری نال دے دے جننے دینے نے انہیں ایک 100 درم کٹیا حضرت علی پاک نو دے دیندہ ہے اونٹ لے کے چلا گیا حضرت علی پاک نے 100 وچوں 40 اونٹ دا قرضہ اتار کے 60 درم کرے پیج دیتے فرمایا فاطمہ 6 دیتے سن اللہ پاک نے 6 نو 10 نال ضرب دے کے 60 درم عطا فرمائے حضرت علی پاک دی سخاوت پھر توڑا ذوق بھی تازہ کرا کڈا سونا لگدا ہے نام علی دا بابیانو آنکھ میں غلام علی دا پھر کہہ دے لوکاں دے پلیکھے دور ہو جانا ذرا اچھی کہہ دے ہو بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا مسجد نبوی دا بیکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں ہے در کہہ دے مسجد نبوی دا بیکھ لے منظر صف وچ کھڑے ہوئے کیویں ہے در صدیق دستا ہے امام علی دا کڈا سونا لگدا ہے نام علی دا عثمان پیارے نو جو نہیں مندا دشمن یارو او پکا امن دا امیر المؤمنین ہے عثمان علی دا قرآن پڑھنا جانا قرآن کی اندہ ہے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ لوگوں موت تو پہلے رب دے اندر خرچ کر لو پھر لوگ کہیں گے فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ اللہ مولت دے دے مولت دے دے فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ ربا میں تیرے راہ اندر خرچہ کر کے صدقہ خیرات کر کے نیک بن جاواں اللہ پاک فرمان دینے وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا اللہ پاک فرمان دینے إِذَا جَاءَ أَجَلُهَا اور مولت نہیں ملے گی جدو ٹائم موت دا آ گیا پھر صدقہ کرنے واسطے ٹائم منگے گا مولت ملنی بولو موت نو پہلے رب دے اندر خرچ کر لے ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہو کے مجبور آخر
تختے تے پایا ہے اتار لو کپڑے اے دے آنکھ سنایا ہے کسے دے دل ذرا ترس نہ آیا ہے پاڑن پوشاک تھاؤں تھائیں پھر دے کے غسل کفنی پھر دے کے غسل گل کفنی چاپائیا لے او گھیرا تیری ایوئی کمائیا ایک صحابی فوت ہو گیا کرے کھجوران دا ٹیر لگ گئے اپنی زندگی اندر مال تے بڑا خرچ کیتا ہے صحابان دینے سوڑیا اے جڑیاں کھجوران بچیاں نے دے دیئے کیا فائدہ ہوئے گا فرمایا جیڑا اپنے ہاتھ نال دے وے مرن کو بعد پچھلا سارا پاویں مال دے دیو اوندہ مقابلہ نہیں جے ہوندہ بعد اندر عجر تے ملے گا لیکن اپنے ہاتھ نال صدقہ کرنا سب نالو افضل تے اللہ صدقہ ہے دیکھو میری طرف گالو سنو آخری بات پھر دے کے غسل کف پھر دے کے غسل گال ویچ کفنی چاپائیا لے او ویرا تیری ایوئی کمائیا لے او ویرا تیری ایوئی کمائیا چھوڑ کے چلے تینوں چھوڑ کے چلے تینوں تیرے پین تے پائیا کسے بھی ساتھ دیتا نہیں قبر اندر کوئی نال نہیں جائے گا پھر آکھن زیارت کر لو آخری وار جے اینجی ہوندہ ہے نا پھر آکھن زیارت کر لو آخری وار جے او دیر نہ کرو اس دی قبر تیار جے پھر دیر نہ کرو اس دی قبر تیار جے آئے پھر ویکھن اندو انو آئے پھر ویکھن انو دوست اندے یار جے او ویکھن پیارے پیارے تائیں مائی بیچاری اندی کبھی ہو جاوے گی مائی بیچاری اماں بیچاری اندی کبھی ہو جاوے گی بیوی بیچاری ڈاٹے دکھ اٹھاوے گی مار کے تتمت بال برچاوے گی یا کرے گی نکاح اور تائیں حضرات ادھر میری طرف کو بات مک گئی اور اڑ گیا توتا جیڑا بولیاں سی بولدا ہر بندے تے ٹائم اڑ گیا توتا جیڑا بولیاں سی بولام دا رہ گیا پنجرہ خالی ہن ڈر پیا آؤندا اپنے لاش نو ویکھ کے ڈرن گے بچے ڈرن گے خدا دی قسم اپنی ڈر دینے پیان دینے جلدی کرو کفن و دفن دا انتظام کرو انہوں قبرستان اندر دفن کراؤ سیانے کہنے گے بچیاں نو پیچھے کرو بچیاں نو دور کرو حضرات گل سنے آجے اڑ گیا توتا جیڑا بولیاں سی بلام دا رہ گیا پنجرہ خالی ہن ڈر پیا آمدہ سکے تو سکا ہاتھ نہیں پیا لاؤندہ ٹوٹ گئے رشتے اندے ٹوٹ گئے رشتے دور تائیں حضرات جے موقع موت تو پہلے خرچ کر لو قرآن آندہ ہے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَدَّقَ وَأَكُن مِنَ الصَّالِحِينَ یار زندہ صحت باقی اللہ صحیح معنی اندر عمل دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین